السلام علیکم۔ اچھا جی، مردانہ کمزوری، جسمانی کمزوری، اعصابی کمزوری، ملیریا، بخار، ڈھڈ دکھدا، جوڑاں چ درد آ، دل دا مسئلہ وا، تے تسیں جناب عالی دوائی لین واسطے چلے جاندے او، لیکن فیصل آباد دے وچ ایہناں دوائیاں دے نام دے اپر تہاڈیاں تے ساڈیاں صحتاں دے نال، جاناں دے نال کھلواڑ کیتا جا رہیا وا۔ FIA دے نویں DG آئے آ، ڈاکٹر عثمان انور صاحب، اوہناں نے جناب عالی سخت فیصلہ کر لیا وا تے فیصل آباد دے FIA والیاں نوں وی آکھیا وا کہ جعلی دوائیاں والے پھڑ پھڑ کے اندر دے دیو۔ فیر جناب عالی SHO Ajmal حسین نے اپنی ٹیم دے نال ستیانہ روڈ تے واقع اک جعلی فیکٹری دے اپر ریڈ کیتا تے جتھوں جناب عالی انھے واہ انکشاف ہوئے آ تے انھے واہ دوائیاں برآمد ہوئیاں وا، جیہڑیاں میں تے تسیں پتہ نہیں کنی واری کھادیاں ہونیاں۔ فیر اسیں پتہ کی کہنے آں، اس ڈاکٹر دے ہتھ وچ شفا نہیں۔ او بھائی، شفا ایہناں دوائیاں چ نہیں، جیہڑیاں جعلی بنائی جان ڈئے آ، جنہاں نوں پتہ ہی نہیں کہ اسیں کی بنانا وا، کی نہیں بنانا۔ مہراں اپنیاں، ڈبے اپنے، دوائی اپنی، پیک کری جاؤ، دئی جاؤ تے کھائی پی جاؤ۔ فیر تسیں سہی گھاٹا ہونا وا۔ FIA والے دی گل سنو، ایہناں نے ریڈ کیتا کتھے آ، تاکہ تہانوں پتہ لگ جاوے تہاڈے لاگے لاگے کی بندا پیا سی۔ ستیانہ روڈ دے اپر ساہی ولاس ہیگا اک، جتھے خفیہ اطلاع ملی FIA والیاں نوں کہ ایتھے جعلی دوائیاں بندیاں پئیاں۔ اجمل حسین نے اپنی ٹیم پوری دے نال اوتھے ریڈ کیتا۔ اوتھے جا کے دیکھیا مختلف بیماریاں دیاں کنیاں ہی دوائیاں بنیاں پئیاں سیگیاں۔ 190 کارٹن جیہڑے آ، اوہ ایہناں نے ضبط کر لئے آ۔ باقی جیہڑا را مٹیریل ہوندا آ، جیویں آوارہ گردی والا مٹیریل پیا ہوندا وا، ایہہ اوتھوں برآمد کر لیا وا تے جناب پرچہ وی دے تا وا تے اوہ جیہڑی جعلی فیکٹری سی، اوہنوں وی سیل کر تا وا، بندہ وی گرفتار کر لیا وا۔ ہن اوتھے دوائیاں بندیاں کیہڑیاں کیہڑیاں پئیاں سی، ایہناں دی تفصیل تہانوں دس دئیے۔ سب توں پہلے آ گئی جی مردانہ کمزوری، جسمانی کمزوری، اعصابی کمزوری۔ ایہہ اوہ دوائی آ جیہڑی سارے لوک شوق نال کھاندے آ، کیونکہ ایہہ کمزوریاں اکثر لوکاں نوں ہیگیاں۔ اگے چلیے جی، ملیریا آ گیا، بخار ہو گیا، معدے دی کمزوری ہو گئی، بدہضمی ہو گئی، گیس ہو گیا، تیزابیت ہو گئی۔ ایہہ وی تقریباً ہر بندے نوں آ۔ آپاں کھانا تاں ہوندا برگر، پیزا، فیر معدیاں دے وچ آپ ہی درداں ہونیاں آ۔ سب توں جیہڑی اہم گل اے نا، ساڈے نیانے وی ایہناں ظالماں کولوں محفوظ نہیں ہیگے۔ بچیاں دے پیٹ وچ درد، بچیاں دے اکثر پیٹ وچ درد ہوندی آ، گیس ہو جانی۔ ایہدے واسطے جیہڑے اوہ کولک ڈراپ جیہے استعمال ہوندے آ، اوہ وی سارے دے سارے ایتھے جعلی بندے پئے سی۔ فیر اگے اک ہور میڈیسن آ گئی، ایہہ وی قبض واسطے استعمال ہوندی سی۔ فیر اک اہم میڈیسن آ گئی، گردیاں دی صفائی، پیشاب دے وچ جلن، پتھری۔ او خدا دیو بندیو، سب توں زیادہ گردے جیہڑے آ نا، ایہہ جعلی میڈیسن دی وجہ توں برباد ہوندے آ۔ اوہدے واسطے ایہناں نے وی اک میڈیسن تیار کیتی ہوئی آ۔ پہلے تسیں مردانہ کمزوری والی کھاؤ، اعصابی کمزوری والی کھاؤ، جسمانی کمزوری والی کھاؤ، اوہدے نال اپنے گردے خراب کرو، فیر ایہناں کول دوسری لوو، جیہدے نال فیر گردیاں تہاڈیاں دی صفائی ہووے۔ کیا کہنے جناب، میں کہندا کہ FIA والیاں نوں چاہیدا وا ایہناں نوں پاء لمیاں لین۔ تے اگلی گل دا تہانوں ساریاں نوں پتہ لگ گیا، میں کجھ نہیں دسنا ایہناں دی، بس سمجھ گئے او تسیں۔ اگے آ گئی جی ساہ دی بیماری، کھانسی۔ فیر اگے آ گئی، چیک کرنا ذرا، مردانہ کمزوری۔ مطلب ایہناں کول 10 کہ 12 چیزاں بنان ڈئے سیگے، ایہدے وچوں ساریاں توں زیادہ مردانہ کمزوری تے فیر گردیاں دی صفائی، مردانہ کمزوری تے فیر گردیاں دی صفائی۔ اگے تسیں دیکھ لو ہونا کی آ۔ FIA دا بڑا اچھا اقدام آ جی فیصل آباد دے وچ۔ DG FIA doctor عثمان انور جدوں پولیس دے وچ سی تے پولیس دے وچ وی نہ دنے سوندے سی، نہ راتی سوندے سی، اپنی فورس کولوں کم کرواندے سی۔ FIA دے وچ گئے آ، ہن وی ایداں ہی ہونا، نہ دنے سونا، نہ راتی سونا، اپنی فورس کولوں کم کروانا۔ ایہہ کم کر کے اوہناں دے SHO نے دسیا وی آ کہ ایداں کم ہوندا۔ بہت شکریہ۔